چل یار کوکی، موسم ویکھ اج کڈا اچھا اے، بارش ہو رہی اے، ہوا وی آ رہی اے نمی نمی۔ چل کوئی سوہنی جیہی، کوئی سوہنی ہمسائی ول تے ویکھیے کوئی کنج لبھدی کوئی۔ چلو انجوائے سہی اج۔ او چمٹا تاں وجدا جدوں وس جائے دل وچ پیار، کسے نال ہو جاوے کول قرار، چمٹا تاں وجدا۔ او تینوں کی ہو گیا؟ ہائے ہائے، او توں ہی اج ہی اڑنا سی۔ نک نتلی میں پائی، نک نتلی میں پائی۔ ہاں جی۔ کدھر؟ جا رہیا واں بس باہر ذرا۔ گھر نہیں ٹکنا توں، ہنا؟ چلو، جدوں وی نکلنا واں، سویرے نکلنا، شام نکلنا، تینوں ہی آفت آئی رہندی، کڈی توں نس جئی اگے آ جاندی اے۔ نس جئی اگے آ جاندی اے تے توں کدھر تیاریاں پھڑن ڈیا؟ کم کاج تے وی نال نہیں اپڑ سکے کتے۔ اس طرح کم تے جائی دا جس طرح توں چلا؟ جدوں وی آؤنی اے توں انج ہی ہن، کوکی کدھر چلنا؟ ہاں تے کتھے چلاں، کتھے؟ دس تے سہی وی میں کے چلاں فلاں تھاں۔ کڑیاں پچھاڑن چلاں باہر؟ جی، کاہدے توں؟ آ ویکھو گڈی کھڑی تے باہر، جدوں ویکھو گڈی کھڑی باہر۔ تینوں کوئی کم کار نہیں ہیگا، لوکاں دیاں دھیاں بھیناں ول ویکھ ویکھ کے نا توں ساری دیہاڑی لنگھا چھڈنا۔ جاواں نا ہن کتے۔ جاواں نا کتے۔ میں تینوں انج دا لگنا، ہیں؟ لوکاں ولے ویکھنا میں؟ ہاں، ہور کی؟ تے توں کدھروں اچھی ہیگی اچھی؟ میں تے اچھی آں۔ بائی ویلر جیہا، ویلر جی ہاتھ آ گیا۔ پہلوں نہیں سی تینوں پتا؟ ویکھیا سی پہلے، سمارٹ ہونی سا توں اگے، کھا کھا کے، کھا کھا کے تے توں ایڈی ہو گئی تے ہن توں مینوں انج کہن ڈئی ایں۔ جدھر جانا کڑیاں ولے اپڑنا توں، کڑیاں ولے۔ جی میں تینوں جیندا کوئی ہیگا وا؟ توں مینوں جا کے وکھا ذرا۔ کیوں؟ آہو۔ جدوں وی اٹھنا جے توں آ جاندی اے، چلنا کتھے، چلنا کتھے؟ جاواں نا میں کتے۔ نہیں جانا۔ وجہ؟ ہاں، وجہ لوکاں دیاں کڑیاں ولے ویکھنا جا کے، ہر ٹائم توں اودھر آوارہ گردی، اودھر آوارہ گردی۔ جے توں اچھی ہوندی نا ایڈی، جے تے آدمی ادھر آندا۔ اچھا، ہن میں بری ہو گئی؟ کی؟ ہاں، ہن بری ہو گئی؟ چنگی نہیں توں لگدی ہن مینوں بس۔ کیوں، میں تینوں ہن کیوں نہیں چنگی لگدی؟ بولدی رہنی ہر ویلے، بولدی رہنی، شک کرنی اے، جھوٹے شک کرنی اے۔ ویکھیا وی ہیگا مینوں کدی کتے؟ دساں گی تینوں ہن توں۔ ناجائز کہنی اے تے فیر بندے نے تے آکھنا ہی انج۔ اچھا۔ ہاں، جا رہیا ہاں نا ہن، جے تے ہٹائیں تے مینوں۔ کتھے چلنا اے؟ بڈھی لین واسطے۔ کیہڑی بڈھی لین چلنا؟ جھوٹے جی جھوٹے کہنی اے نا، جے توں اوہدے ولے ویکھنا تے اوہدے ولے ویکھنا تے ویکھیں ہن میں۔ جنوں توں کہنا نا، جا منٹ مار۔ جنوں وی کہنے کہہ لے۔ امی اپنی نوں کہہ لے، ابے اپنے نوں کہہ لے تے اج توں بعد اگے نہ آئیں میرے۔ تے توں چلا کیہڑی ماں کول؟ جا رہیا میں ہن۔ کیوں توں جا رہیا؟ ویکھیں ہاں میں اج بڈھی واسطے۔ توں لیائیں بڈھی وی، لے کے ہی آواں گا۔ اچھا، توں چل پرے ہو۔ تینوں وی پچھ لاں گی میں، توں جا۔ تے اج ہی لے کے آواں گا۔ سچی مچی چلا گیا، پتہ نہیں ہن ایہنے اوہو کچھ کرنا، اونترا بڈھی نہ لے آوے۔ میں کی کراں گی، میں کتھے جاواں گی، میں کینوں آکھاں ہن؟ ارے اللہ، میرے سر نوں بڑی پیڑ ہو گئی، پتہ نہیں مکھو کتھے رہ گئی، کی اندر وڑ کرن ڈئی اے۔ مکھو، اے مکھو۔ ہاں جی آپی۔ گل سن ذرا میری۔ ہاں جی۔ میرے نا سر نوں بڑی درد ہو رہی اے، بہت زیادہ ہو رہی اے۔ تے اک میری بھین چھوٹا جیہا کم کر دے، ذرا چاہ دا کپ تے بنا دے۔ اچھا، پہلے توں پانی پی لے، فیر میں تینوں بنا دیندی۔ آ لے، پہلے پانی پی لے، فیر میں تینوں بنا دیندی۔ تے بہہ جا۔ اچھا، لے گلاس رکھ تے میرے کول بہہ، چاہ توں پہلاں میں تیرے نال اک گل کرنی اے۔ اچھا۔ ایتھے بہہ میرے لاگے۔ ہاں جی۔ میری چھوٹی بھین اے، ٹھیک اے نا؟ اچھا۔ تے میرا فرض تینوں سمجھانا۔ ہاں۔ اپنے نال دے آئے نیں کرایہ دار نویں۔ تے دھیان نال رہنا اے، ٹھیک اے نا؟ اوہ بھائی دیاں مینوں حرکتاں نہیں صحیح لگدیاں۔ اچھا۔ ایویں لگدے نیں مینوں کوئی۔ تے دھیان نال رہنا، کوئی چھیڑا چھڑائی نہ کرن، اگر چھیڑا چھڑائی کرن تاں مینوں پہلاں دسنا، کوئی وی حرکت کرن۔ ایویں ای چھیڑا چھڑائی ہوئے گی، مینوں وی مکھو کہندے نیں، میں چپیڑاں نہ ماراں گی اوہدے منہ دے اُتے۔ بالکل صحیح کہہ رہی ایں، اس طرح ای رکھنا اے، ٹائٹ کر کے رکھنا اے۔ ٹھیک اے۔ ہاں، ذرا وی ڈھل دتی نا تے فیر ویکھ لویں۔ نہیں، ٹھیک اے۔ ہاں، ذرا وی کوئی گل کرن نا، چھنڈ کے رکھنا، ڈرنا نہیں، نہ ڈرن دی لوڑ اے، اسیں اوہناں کول لے کے نہیں کھاندے۔ آہو، ٹھیک اے۔ ہاں، تے چل جا فیر چاہ دا گھٹ بنا لیا۔ چل میں جاندی۔ میں نا ذرا نا منہ تے کریم لانی تے میں ذرا نا تھوڑا منہ تے چھٹا مارنا۔ اوئے، ایہہ کیہڑے ٹائم دی کریماں لا رہی، اگے تھوڑی کریماں لائیاں نیں۔ بس ٹھیک اے، میں منہ دھو کے کریم لانی۔ چل دھو لا۔ جلدی کر، میں تاں تینوں لبھن ڈئی ساں، میں کیہا پتا نئیں کتھے رہ گئی، تے اتھے آ کے منہ دھوندی پئی۔ کڑیاں تے بڑیاں بڑیاں سوہنیاں نیں۔ کرائے دار اوہ وی نیں، کرائے دار اسیں وی آں۔ چھیڑ لواں گے تے کتے جی کی ہوئے گا؟ نہ ای اسیں ایتھے ہونا تے نہ اوہناں نے ہونا۔ آ جا نی چلیے، تیرے منہ سکن ڈیا۔ آ جا۔ ہائے ہائے، کچھ وی ہو جاوے، چھڈنا نئیں ایہناں نوں۔ اک نہ اک دن، اک نہ اک دن حاصل تے حاصل ہونا ای ہونا۔ جیہڑی صحیح کسے نے کہیا، سوہا جوڑا چھپایا میں تیری فرمائش تے۔ لے، اج ایہہ آندیاں نیں نا واپس، تے اج ایہناں نال نا محبت دا نا اظہار میں ایہہ آکھ ای لینا ای اے کہ ویکھو میں تہاڈے پچھے چٹے آ گئے نیں نا سر چ میرے، کدوں دا جی کھجل ہون ڈیا واں۔ تے اج ویکھ لے فیر کہ اج ہوندا کی اے۔ تے ہن اودوں دی مکھو تینوں میں کہہ رہی ساں کہ جلدی نکل، جلدی نکل، بدل اینا ہویا سی، اینی بارش ہو گئی، میں کیہا کنا چکڑ ہو گیا ہن۔ توں ای اتھے بیٹھی ساں۔ میں کتھے بیٹھی ساں؟ اتھے میں بیٹھی ساں۔ سہیلیاں وچ وڑ کے تیرے نئیں سی سہیلے پونا مکن ڈیا۔ اوہ میں صحیح کھلوتی ساں، تینوں میں کہندی سی، توں آپ ای وچ وڑ وڑ کے بہہ۔ اچھا، ہن سارا الزام میرے تے لائی جا۔ چل ٹر چلیے۔ ہن زبان چلانی بند کر دے، ٹر۔ اوہ آ گئیاں نیں، اوہ آ گئیاں۔ اج تے میں ایہناں نوں آ جا نی، آ جلدی آ، فیر بارش شروع ہو جائے گی او۔ او رکو، رکو، 1 منٹ رکو، رکو۔ نی ایہہ کیہڑے خبیث دی پچھوں آواز آ گئی؟ ہاں، توں کون اے تے کی اے؟ میں ایتھے ای ہونا واں، گھر اے ساڈا ایتھے پنڈ۔ ہاں، اوہ تے مینوں بڑا اچھے طریقے نال نظر آ رہیا کہ توں ساڈے نال رہنا ایں، نال دا گوانڈھی ایں۔ ہاں۔ تے لیکن کی مسئلہ تینوں؟ مسئلہ ایہہ ہیگا وا کہ میں ویسے ای، سوہنے لگدے تسیں مینوں دوویں ای۔ اچھا، سوہنے لگدے تے تیری جیہڑی بلڈوزر جیہی بیوی رکھی ہوئی اے گھر، اوہ نئیں سوہنی لگدی؟ اوئے، اوہنوں تسیں چھڈو۔ کیوں چھڈو؟ تسیں اپنی گل کرو بس۔ اسیں اپنی کیوں کریے؟ تسیں اوہدے ولوں کہہ جی، کیوں دس مینوں چنگی طرح سمجھا۔ اسیں تیری بڈھی نوں جاندے تے اسیں جا کے دس دینا اوہنوں۔ نہ، نئیں نا۔ تے گھر تینوں کھان نوں نئیں لبھدا تے ایتھے آ کے توں کڈیاں گلاں سنانا، کڑیاں نوں ایتھے روکدا، تیری بڈھی نوں اسیں جا کے دسدے آں۔ میں کی تہانوں کہیا اے؟ تے ساڈا پچھا کیوں کرن؟ گل ای کیتی اے نا بس، کی گل، کتھوں آئیاں جے؟ کیتی تے کیوں کیتی؟ اوہی بڈھی ویکھیا سی اودوں میں تیری بڈھی تینوں جیہڑی دھکے دے رہی سی، گھروں باہر کڈھن ڈئی سی۔ گھر تے ٹکے دی عزت نئیں تے باہر توں لوکاں دیاں کڑیاں نوں چھیڑنا۔ نئیں تے کی ہو گیا؟ کی ہو گیا؟ کی ہو گیا؟ تینوں دس۔ میری بڈھی اے نا۔ ہاں، تیری بڈھی تے بھاویں تے بڈھی تے جا کے تے چھتر کھا ساڈے لو، سانوں کی پرواہ؟ تے اج توں بعد ساڈا رستہ نہ روکیں۔ چل نی آ گا۔ او نئیں نئیں، ٹھہر جاؤ، ٹھہر جاؤ، گل سنو۔ ہتھ کیوں لایا؟ ہتھ نہ لائیں۔ گل سنو۔ دوبارہ ہتھ نہ لائیں میری بھین نوں، میں جا کے تیرے گھر دس دینا ای تے تیرا حشر نشر کر دینا، میں اپنے بھرا نوں دس دینا جا کے۔ نہ، ہن اوہنوں نہ دسنا۔ کیوں نہ دسیا؟ اسیں دساں گے جا کے، کیوں نئیں دسنا؟ میں تے ویسے ای آ گیا ایدھروں تے میں کہیا میں ویکھ لواں۔ تیری بیوی نوں اسیں جا کے دسنے آں، ٹھیک اے نا؟ تینوں جیہڑا بیوی دا ڈر نئیں ہوندا، آپے ای ڈر ہوئے گا۔ جدوں تینوں جتیاں وجیاں نا، تینوں آپے ڈر آیا۔ گھر دی ٹکے دی عزت نئیں آ تے باہر بھائی بنیا پھردا۔ جنہوں وی کہنا جے نا، چھیتی چھیتی کہو۔ میں تے نئیں جے ہٹنا۔ اچھا ٹھیک اے، توں نئیں ہٹنا، تینوں سکھا لینے سبق۔ چل نی آ جا۔ چلو۔ تسیں نئیں او تے ہور سہی کوئی۔ کتے ہیگی سی تے چھبو ماچھی دی عورت سی، بڈھی سی، اوہدے تے دوسری ہمشیرہ ہونی اوہدی لگدا چھوٹی۔ چل، تے نا کوئی گل نئیں، پھسانا تے ہے ای اک ادھی نوں، چاہے اوہ اے یا اوہ۔ اوئے ککی، اوئے کی کہہ رہیا توں؟ او ویسے ای میں تے آکھ رہیا واں، گل کر رہیا میں ویسے ای نا ذہن اپنے نال۔ اے توں میری بیوی تے میری چھوٹی بھین نال پچھا کر رہیا، اوہناں نوں کی کہہ رہیا سی توں؟ اوہناں دا ناں لے رہیا سی۔ میں اوہناں نوں کدوں کہن ڈیا؟ نئیں، میں تے نئیں اوہناں نوں کہیا کچھ۔ او انسان بن جا۔ او میں بھائی نئیں اوہناں نوں کچھ جے اج توں بعد میں تیری شکایت سنی جے توں میری فیملی the پچھا کیتا، تے میں مکا مار کے تیرے دند کڈھ دینے نیں۔ ٹھیک اے چھبو بھائی۔ جا، دفع ہو جا، نکل جا۔ ایہہ تاں ہن میں جا کے پچھنا آواں نا صائمہ کولوں تے اپنی بھین کولوں کہ اس کنجر نے کدھرے تہاڈا پچھا کیتا اے، کوئی مسئلہ مسائل تاں نئیں، اس تہاڈے نال غلط گل تاں نئیں کیتی؟ جبل انسان۔ نوری، ویکھ لا 2 گھنٹے ہو گئے تیرے پیو نوں گئے نوں، ویکھ لا گھر نئیں آیا۔ ایہہ لگدا کوئی نہ کوئی نا ایہہ کم چن چڑھائے گا تے فیر ای ایہہ آئے گا۔ اماں، تینوں نئیں پتا ابے دا؟ ابے دا دماغ الٹا ہویا وے، کڑیاں چھیڑدا وے باہر جا کے اوہدا، تینوں نئیں اوہدے دماغ دا صحیح طرح پتا اے۔ ہن کی کراں، تے ویکھ لامھے تے لامھے، لامھے تے لامھے، تے ہن آ جا، کتوں پھردا تردا آ جائے گا ہن۔ اچھا اماں، پریشان نہ ہو، اللہ خیر کرے گا، آ جاوے گا ابا گھر۔ ہاں، میں تے آہنی آ جاوے گھر، چلو فکر تے مکے ایہدی، لڑ کے گیا سویر دا۔ چلو اللہ خیر کرے، ابا گھر آوے سلامت صحیح۔ کڑیاں چھیڑدا وے جا کے باہر لوکاں دیاں، تے فیر کوئی لامھا لے کے آوے گا گھر اپنے۔ ہاں، تے چھتر پین گے تے آپے ہو جائے گا نا صحیح۔ نئیں، اپنے آپ نوں کی سمجھدا اے بھائی، ہیں؟ ذرا نئیں شرم غیرت آندی۔ نئیں، ایہناں دے گھر آ گئے نا ہن، ایہناں دا۔ ہاں، آ بیٹھیاں نیں۔ اللہ ای خیر کرے، سیما تے مکھو اج بڑے غصے چ آن ڈئیاں نیں ساڈے گھر۔ باجی، گل سنو میری۔ ہاں۔ اپنے بندے نوں سمجھا کے رکھو، ٹھیک اے نا؟ تسیں ساڈے ہیگے ہمسائے، چلو نال نال رہندے آں، تھوڑی جیہی بندے نوں شرم ہونی چاہیدی اے۔ باہر جا کے چھیڑا چھڑائیاں کردا، کوئی اوہنوں سمجھاؤ، تہاڈی سمجھ چ نئیں آندا؟ جا کے اپنا کم کرو، نئیں ایہو جیہا ہیگا۔ اسیں کیوں اپنا کم کریے؟ ہاں۔ اس طرح دا نئیں ہیگا تہانوں، تسیں گھر بیٹھیاں گلاں کری جاندیاں، اس طرح دا نئیں، کیوں نئیں اس طرح دا ہیگا؟ ہاں۔ سانوں چھیڑیا تے اسیں کہہ رہے آں نا۔ کیوں تہانوں چھیڑیا؟ تسیں وی کوئی چھیڑیا ای ہونا تے اوہنے کہہ دتا نا۔ آنٹی، اوہ اپنے بندے نوں، ساڈا دماغ خراب اے کہ اسیں تیرے بندے نوں جان کے نئیں چھیڑنا؟ تمیز نال گل کر میری امی نال، انج نہ گندے کو لا جا میری امی تے۔ تے تسیں ویکھو تے تہانوں پتا چلے گا نا، تسیں گھر بہہ کے سکیماں لڑائی جاندیاں نیں، تہانوں کوئی پتا نئیں ہیگا۔ باہر جا کے ویکھو تہاڈا جا، جا، جا کے اپنا کم کرو، ایویں تر پئیاں بوتھا چک کے لامھا دین۔ جاؤ جا کے اپنا کم کرو۔ اسیں کیوں جائیے؟ کیوں؟ اسیں کیوں جائیے؟ ہاں، دس مینوں، اسیں کیوں جائیے؟ ہاں، اپنے گھر میرے ابو تے ایویں الزام لاندی پئی اے، تہانوں عقل موت نئیں ہیگی وڈے؟ تہانوں نئیں ہے وی عقل موت، اپنے ابے نوں جا کے ڈھا وی، جیہڑا اوتھے سڑکاں تے کھلو کھلو کے کڑیاں نوں ڈکدا۔ سانوں پتا ساڈے ابے دا۔ سانوں وی پتا جس طرح دیاں تسیں ہے جے۔ اچھا۔ اسیں ایہو جیہیاں نئیں ہے۔ آہو۔ اسیں کہندے ساڈے گوانڈھی چنگے ہون گے، ایہناں نوں پتا رج کے گندے نیں۔ جاؤ اپنے گھر جا کے بہوو، جے میرا ابا گندا نا تے تسیں ساڈے گھر کی لینا؟ تے اسیں لامھا نئیں دین آلا وی، تہاڈا ابا جو مرضی کردا رہے۔ نوری، ایہنوں بانہہ پھڑ، ایہنوں کڈھ کے آ کے۔ باہر نئیں، چل نی پراں ہو۔ چل، اسیں تیری لت بانہہ توڑ دینی نا، فیر تہانوں پتا چلے گا۔ اسیں وی تہاڈی توڑ دینی، اسیں چوڑیاں نئیں پاؤنیاں۔ اسیں کیوں جائیے؟ چلو اپنے گھر۔ اسیں کیوں جائیے؟ دھکے مارنے سانوں، کیوں؟ چلو اپنے گھر۔ نکلو، جدوں آئے گا نا تے اسیں اوہنوں پچھ لاں گے۔ اسیں کیوں نکلیے؟ تے آنڈھ گوانڈھ سنان ڈئیاں۔ چنگا سنا رہے آں۔ چنگا سنا رہے، اوہناں نوں پتا چلے۔ لوکاں نوں پتا چلے کڈے تے نیک شریف تسیں۔ اتھے تے کھا لیں گی توں میرے کولوں۔ چپ کر جا۔ ایہنوں پھڑ بانہہ توں، ایہنوں کڈھ کے آ کے۔ نئیں، توں کون نئیں سانوں کڈھن والی، پراں نوں ہو۔ چل نی توں اپنے گھر جا کے بہو۔ کیوں جائیے؟ چل، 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 نکلو، نکلو۔ چل گاں، توں اپنا کم کر۔ آئی وڈی۔ جدوں ہن ایہدی لت بانہہ توڑی نا، تے ساڈا وی ناں بدل دینا۔ میرا ناں وی سیما اے، ویکھیں تے سہی۔ ہن تے اس عورت نوں یقین نئیں نا آندا، ایہنوں یقین اے کہ جے لت بانہہ ٹٹے گی تے منجی تے پئے گا۔ ایہناں نوں تے عقل ای نئیں آ، دوجیاں دے نال لان دا پتا ہوندا تے اپنا کوئی پتا نئیں۔ مینوں تے لگدا خود وی رلیاں نیں۔ آہو، ایہو جیہی خود وی رلیاں۔ اپنے آپ نوں پتا نئیں کی سمجھدیاں کی نیں، ہیں؟ بھلے دا زمانہ نیں، الٹا اوہناں نوں سمجھا رہے کہ اپنے بندے نوں سمجھا لو، لیکن اوہناں نوں سمجھ نئیں۔ اک عورت نوں تاں سمجھ جدوں اوہدا گھر برباد ہو جائے گا۔ اسیں تے بچا رہے ناں، کوئی ہور ہوئے گا نا تے اجاڑ کے رکھے گی۔ آ جا۔ واقعی ایہناں نوں تے سمجھ ای نئیں آندی ہے وی اپنے آپ چ ہر کی سمجھدیاں۔ او کی ہویا اے؟ کدھر گئیاں سی؟ ہویا کی اے؟ ہاں۔ اوہناں دے گھر گئے ساں، اوہ سانوں چھیڑدا پیا سی رستے، چھیڑدا سی، کدی رستہ روک لیندا، کدی کچھ کردا، کدی ادھروں، میں تہاڈے نال گل کرنی، میں تہاڈے نال گل کرنی آ۔ ہن اسیں اوہناں گھروں لامھا دے کے آئے آں۔ تے اوہدی بیوی نوں دسیا، دھی نوں دسیا، اوہ اگوں پیراں تے پڑے، الٹا ساڈے نال لڑدیاں نیں۔ تے تسیں غلط الزام لا رہیاں جے۔ ایہہ جیہڑا ککی اے نا، ایہہ بڑا ای کوئی نا کنجر بندہ اے، ایہہ بڑا خبیث بندہ اے۔ میں اس نوں اگلے دن وی سمجھایا سی، ٹھیک اے نا؟ مینوں پتا لگا سی جدوں تہاڈے پچھوں آ رہیا سی نا تے لک لک کے ویکھ رہیا سی، میں ایہنوں کہیا سی، میں کہ انسان بن تے اج توں بعد میرے بیوی بچیاں دا پچھا توں نہیں کرنا۔ ہاں۔ لیکن مینوں تاں لگدا ایہہ بیوی وی ایہدے نال ملی ہوئی اے، سارے رلے ملے ہوئے نیں۔ تے اگوں اسیں کہندے سانوں دھکا مار کے کڈھن دے نیں، دھکے سانوں مار دھکے مارنا، نکلو ساڈے گھروں نکلو۔ میں کہیا تہاڈا گھر ساڈا وی نال ای گھر اے۔ او ایہناں دی ایہہ جرأت، اوہناں تہانوں دھکے مارے؟ ہاں جی۔ او چل آ جاؤ۔ میں ککی جانے تے میں جانا، تے تساں اس نا موٹی نوں تے اوہدی دھی نوں توں نئیں چھڈنا۔ ٹھیک۔ آ جاؤ فیر، آ جاؤ۔ آؤ، ایہناں سمجھ کی لیا اپنے آپ نوں؟ ککی آ گیا ہن باہر گند گھول کے۔ کیہڑا؟ کیہڑا گند؟ کیہڑا؟ اوہ لامھا لے کے آئیاں دوویں بھیناں۔ کون لامھا لے گیا؟ مکھو تے سیما۔ چلو جی، جھوٹ ای ماردی رہنی، ہر ویلے جھوٹ ای ماردی رہنی۔ سویرے گیا واں تے اودوں وی تیرے جی توں انج کرنا ویں، توں شروع ہو گیا ویں جی، انج کرنا جی، عورتاں ولے اپڑنا ویں تے ایہہ اوہ، تے ہن میں آیا ویں تے فیر اوہی آفت۔ نئیں ابا، اماں صحیح کہن ڈئی اے، مکھو تے نو آئیاں سی، سیما تیرا لامھا دے کے گئی۔ گئیاں نیں، جنج میں تیری دھی آں نا، اوہ وی اونج ای تیریاں دھیاں نیں۔ ابا، ہن ٹھیک اے نا؟ جدوں سانوں پنڈ والے جتیاں مارن گے، جنج میں تیری دھی آں نا، اوہ وی تیریاں دھیاں نیں۔ تے کوئی غیرت کھا لا ساڈے واسطے۔ میں اماں ولے ویکھ لا تے میرے ولے ویکھ لا کوئی۔ سائیڈ نہ لے ماں دی۔ ماں دی سائیڈ نہیں لیندے۔ جنج اوہ کہندی اے تے جی، جس طرح ای ہو گئی سی توں وی سائیڈ لینا اوتھے شروع۔ جھوٹی ہیگی اوتھے نال اونج دی، اونج توں وی ہو گئی ایں۔ میں نہیں آئندہ ہیگا۔ جدوں وی آنا واں نا گھر، جدوں وی آنا واں، ایہہ عورت جتن شروع ای ہو جاندی اے کہ توں اوتھوں آنا ویں جی، کڑیاں ولوں آنا ویں تے عورتاں ولوں آنا ویں، تے میں کی ہیگا واں آئندہ؟ تے ہور کی اے؟ کی؟ کیوں لوکی لاہمے دیندے نیں؟ ہر بندہ ای لاہمے دیندا وا۔ جا فیر ٹھیک اے ہن۔ چلے جانے آں۔ آہو۔ جے تینوں چھتر پین نا، ویاہ ای کرنا وے نا، ویکھیں ہوندا ہن میرا۔ میں کر لاں۔ نکلو تسی ایتھوں۔ ہر مونہہ میں تے اگے کپڑے پا کے رکھے سی، تیرے وی تے اپنے وی، چک چل۔ جدوں وی ویکھو جھوٹھ ای ماردیاں رہندیاں دوویں، اونج ای اوہ وی۔ جدوں وی گھر آئیے، جدوں وی گھر آئیے، ایتھے شروع ہو جاندیاں نیں۔ چلو، چلو، اٹھو ایتھوں، نکلو۔ ویاہ ولوں کہندیاں جے نا، ویکھنا ہن تے۔ تے کی فیر؟ ویاہ ای ہوئے گا ہن میرا۔ تے کی فیر؟ ویاہ ہوئے گا تے فیر کی ہوئے گا؟ تے ویاہ ہوئے گا فیر۔ تے جے اسی نہ نکلیے ابا اس گھروں تے توں کی کریں گا؟ اوہ کیوں؟ ووہٹی لے کے آنی میں ہور۔ چلو، چلو۔ توں لیا کے وکھا ذرا۔ آ جاؤ۔ اس کتی دے بچے نال یا اج کتی نہیں تے یا اج میں نہیں۔ ایہہ وی کی شکی عورت ہوئی۔ جدوں وی ویکھو، جدوں وی ویکھو جی شک ای کردی رہندی، جدوں وی ویکھو شک کردی رہندی۔ نکلو ایتھوں بھائی، صحیح نہیں نا۔ نکل جانے، اسی وی نہیں تیرے نال رہنا۔ نکلو تسی ایتھوں۔ اسی وی نہیں رہنا۔ اسی وی نہیں رہنا۔ چلو، چلو۔ اک منٹ، اک منٹ۔ نکلو ایتھوں۔ ہویا کی اے؟ دسو سہی، باجی کجھ دسو۔ آنٹی، کی ہویا ہن؟ تسی کتھے چلے؟ اوہی تہاڈا جیہڑا لاہما آیا، اوہدے توں آ پچھیا وا تے مکر گیا۔ اگوں کہندا، باہر نکلو، ماواں دھیاں دھکے مارن ڈیا اے۔ اچھا، مین مقصد ایہہ اے کہ تہانوں کیوں گھروں کڈھن ڈیا۔ تہانوں نہیں سمجھ آئی؟ تسی سیانے بیانے او، تہاڈی دھی نال جوان اے، اوہنوں دھی دی فکر ہونی چاہیدی اے کہ اوہ الٹا تہانوں باہر گھروں کڈھن، دھی جوان اے نال، ہیں۔ کوئی شرم ہونی چاہیدی اے، بھائی تے شرم ای نہیں آندی، جیہڑا اپنی دھی دے بارے نہیں سوچدا کسے دا ہیگا۔ اوہی کہیا وا نا، تے اوہنے آکھیا میں ویاہ کراؤن لگا واں، تسی نکلو ماواں دھیاں، اسی چلیاں واں۔ باجی، توں چپ کر۔ آ ککی، گل سن میری۔ انسان نوں اک واری بندہ سمجھاوے نا، تے اوہدے لئی کافی ہوندا اے۔ ٹھیک اے، گھروں تاں میں نہیں تے کہہ آیا سی کہ اج اس دنیا تے یا توں نہیں یا میں نہیں آں، ٹھیک اے، لیکن ایہہ تیری دھی نہیں، میری دھی اے۔ جیویں ایہہ میری دھی اے نا، ایویں ایہہ میری دھی اے۔ لیکن کجھ بندے شرم حیا ہوندی، تیرے چ اوہ نہیں رہی۔ اج توں بیوی، اپنی بیٹی نوں گھروں کڈھ رہیا ایں، ٹھیک اے، اس عشق دی خاطر۔ اس عشق دی دلدل چوں نکل جا تے انسان بن، ٹھیک اے نا؟ قسم اے، میں اج تینوں چھڈنا نہیں سی زندہ، لیکن میں نہیں چاہندا کہ تیرا گھر تباہ ہووے، ٹھیک اے نا؟ تے ایہہ معافی منگ اپنی دھی توں، اپنی بیوی توں۔ میری بیوی نال، بیٹی نال توں جو حرکت کیتی، میں تینوں معاف کرنا۔ منگ معافی، چبل انسان۔ ٹھیک اے بیٹا، جگے توں غلط سی میں واقعی، لہٰذا معاف کر دیو مینوں۔ تے نا، تے چھبو بھائی، چنگا ہو گیا جی، تے آپ وی آ گئے او۔ تے نا، جی اچھا ہو گیا کہ ساڈا جتے نا بھائی، ساڈے کول توں معافی نہ منگ، گھر وس گیا۔ اللہ کول معافی منگ۔ ایہناں نوں وی دے، تے ایہناں نوں وی دھیاں سمجھ، جس طرح دی ایہہ دھی آ۔ نہیں، آئندہ توں نہیں ہوئے گا، آئندہ توں نہیں۔ ساریاں کولوں، ساریاں کولوں۔ ساڈے کول نہ معافی، میرا ویر، منگ، اس اللہ توں معافی منگ۔ یا اللہ پاک، جے آئندہ توں انج نہیں ہوئے گا۔ میری گل سن کوکی بھائی، ٹھیک اے؟ انسان غلطی گناہ کردا اے، جدوں سچے دل نال توبہ کر دیندا اے نا، اللہ دی ذات معاف کر دیندی۔ تے توں معافی منگنی تے اس سوہنے مالک کول منگ، جیہڑا اس پوری کائنات دا، اس جہان دا مالک اے۔ معافی منگ لئی، معافی منگ لئی، ٹھیک اے چھبو بھائی۔ اسی وی بھینا جے آئندہ توں انج نہیں ہویا۔ نہیں، تسی بھین معافی نہ منگو باجی، تسی وی نہ معافی منگو۔ اسی خوش ہاں کہ تہاڈا گھر آباد ہو گیا، اسی تہاڈے تے بہت خوش ہاں۔ اللہ وی راضی ہوندا تے بندہ وی راضی، اسی راضی۔ آ جا دھیے۔ باجی، جاؤ اپنے گھر۔ واپس آ۔ اپنے گھر جاؤ۔ جا میری بھین۔ ٹھیک اے۔ تے اج توں بعد کوکی دھیان نال گل سن لے۔ نہیں، اگے توں ایہہ مسئلے مسائل نہ ہوون تیرے گھر وچ۔ نہیں ہوئے گا، نہیں۔ چلو آؤ چلیے۔ چلو، چلو۔ آ جاؤ۔ چلو، آؤ۔